الحمد لله الحمد لله نحمده ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
إبراهيم ملكوت السماوات والأرض وليكون من الموقنين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذو الجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 7واں سپارہ سپارے دا رکوع 15واں سورت دا نام سورہ انعام سورت دا رکوع 9واں اسلام دے اندر مجموعی لحاظ نال اگر دیکھیا جائے ابتدا تو لے کے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تک تمام انبیاء علیہم السلام اونا دے ادوار نبوت دے اندر دعوت و تبلیغ دی بڑی اہمیت اور ہر دور دے اندر رب کائنات نے دعوت و تبلیغ دا کام جڑا چونکہ بڑا اہم سی او دے واسطے اللہ نے جماعت بھی بڑی اہم جی ذمہ داری بہت بڑی ہے تے جنہ لوگانو اس ذمہ داری سونپی ہے او لوگ بھی بڑے اہم اور بڑی اہمیت دے حامل نے تمام نسل آدم اولاد آدم چوں رب کائنات نے انبیاء علیہم السلام دا انتخاب فرمایا
اور تمام انبیاء علیہم السلام انہاں دے ذمے دعوت و تبلیغ دا مشن لگایا۔ ایک سوال پیدا ہوندا ہے کہ انبیاء دعوت و تبلیغ دا کام کردے رہے تے آخری نبی نے جنہ تے اللہ نے نبوت و رسالت دا دروازہ بند کر دیتا ہے، جنہ دے بعد کوئی ذلی، کوئی بروزی، کوئی دوجا، کوئی تیجا نبی رسول آئے گا نہیں۔ اور اگر کوئی دعویٰ کرے کہ میں نبی ہاں، میں رسول ہاں، او نبی نہیں، او کذاب ہوئے گا، رسول نہیں، دجال ہوئے گا، لعنتی ہوئے گا، نبی نہیں ہو سکتا۔ کیوں؟ اللہ نے اپنے محبوب پیغمبر تے نبوت و رسالت دا دروازہ بند کر دیتا ہے۔ ہن قیامت تک دوسرا نبی کوئی نہیں آنا۔ تے سونےو اگے جدوں لوڑ پیندی رہی اللہ انبیاء نو بھیج دے رہا، کسے علاقے چ ایک نبی، کسے علاقے چ دو نبی، کسے اندر اونا دی تائید اندر تیسرا نبی۔ اللہ پہلا تے نبوت دا رسالت دا سلسلہ چلدا سی اور دعوت و تبلیغ دا مشن چلدا رہا تے پیارے پیغمبر تے تساں نبوت دا دروازہ بند کر دیتا ہے۔ اللہ ہون اے دعوت و تبلیغ دا کام کون کرے گا؟ ہزاراں سال پتہ نہیں کنا عرصہ گزر جانا ہے۔ حالاں نبی علیہ السلام نے انج اپنیاں دو مبارک انگلیاں دا اشارہ کر کے فرمایا سی، آپ نے فرمایا میں تے قیامت انج اگے پیچھے یعنی قیامت بالکل قریب آ رہی ہے۔ تے تسی اندازہ کر لو 1450 سال دا عرصہ گزر گیا، اجے اللہ جاندا ہے کدوں کتے قیامت آنی ہے۔ تے سونےو یہ دعوت دا کام کون کرے گا؟ تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے آلو علماء، پیارے پیغمبر علیہ السلام نے اپنی امت دے علماء دی اے ذمہ داری لگائی، اے بھاری بوجھ مصطفیٰ نے اپنی امت دے علماء دے کندھیاں تے رکھ دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے آلو علماء ورثۃ الانبیاء، جیڑا کام اگے اللہ دے نبی اللہ دے رسول کریا کر دے سن، او کام اللہ ذوالجلال میری امت دے علماء کو لوے گا۔ لیکن شرط ہے کہ علماء نو بھی علماء بنن دی کوشش کرنی چاہی دیئے۔ علماء دا عام لوگاں چو ایک خاص فرق نظر آنا چاہی دا، عام لوگاں نالو ایک وقار نظر آنا چاہی دا۔ عام لوگ بھی جھوٹ بول دینے تے ممبر تے بین والا خطیب بھی جھوٹ بول دا، عام لوگ بھی رشوت کھا لیں دینے تے ممبر دا وارث بھی رشوتاں لئی جائے، عام لوگ بھی کٹ تول دینے ممبر تے بین والا خطیب بھی کٹ تولی جائے، تے فرق تے کوئی نہ رہ گیا، ایک واضح تے خاص فرق نظر آنا چاہیے دا۔ ہاں اگرچہ علماء کرام بھی عام انسانہ جیسے انسان نے، گناہگار نے، خطاکار نے، سیاکار نے، لیکن بہرحال نیکی دے لحاظ نال، تقوی دے لحاظ نال، للہیت دے لحاظ نال، اللہ ذوالجلال دی رضا دے لحاظ نال، عام لوگاں دا تے مسجد دے امام تے خطیب دا ایک واضح فرق نظر آنا چاہیے دا۔ میرے بھائیو، میرے برادر، اے دعوت و تبلیغ دا مشن انبیاء علیہ السلام دے ذمے رب کائنات نے لگایا، اور میں گزشتہ خطبہ جمعہ دے اندر دعوت
دعوت سیدنا جناب ابراہیم علیہ السلام دے حوالے نال اپنی گزارشات تہاڈی خدمت دے اندر پیش کر چکا کہ جناب خلیل اللہ علیہ السلام نے باپ دے سامنے کس انداز نال اللہ دا پیغام رکھیا ہے، حکمت نال، دنائی نال، پیار نال، محبت نال۔ اگوں کی سلوک ہوندا او بعد دی گل ہے، ایک عالم دین دا کام میں ہوئے حکمت دنائی نال اللہ دا پیغام لوگاں دے سامنے رکھے۔ اور چونکہ انبیاء علیہ السلام اس مشن دے بانی مبانی نے، انہاں نے بڑی حکمت دنائی نال اللہ دا پیغام لوگاں دے سامنے رکھیا تے اللہ ذوالجلال دے پیارے خلیل علیہ السلام نے دعوت دا آغاز فرمایا۔ میں پچھلے جمعے دسیا سی کہ باپ دے سامنے آپ نے کس انداز نہ دعوت رکھی ہے۔ میں چاہنا ہوا کہ آج دے اس خطبہ جمعہ دے اندر، عظیم الشان اس خطبہ جمعہ دے اندر، میں دعوت خلیل اللہ، دعوت ابراہیم علیہ السلام تو آڈی خدمت دے اندر پیش کرا کہ جا اللہ دے نبی نے قوم دے سامنے پیغام حق رکھیا، کہ جا اللہ دے نبی نے اپنی برادری دے سامنے اللہ دا پیغام رکھیا، تے کہ جا اللہ دے پیارے نبی نے وقت دے جابر تے ظالم حکمران دے سامنے اللہ ذوالجلال دی توحید دا پیغام رکھیا تے اونا تک اللہ دی دعوت نو پہنچایا۔ ذرا نوٹ کر دے جایا دے کہ دعوت ابراہیم علیہ السلام باپ تو فارغ ہوئے، حالاں باپ نے سنے ہے تے چاہیدہ ایسی جویں نرمی نال محبت نال بیٹے نے گل کیتی ہے، باپ بھی نرمی نال ہی چلو جواب دیندہ، مننا نہ مننا وہ بات دی گل ہے، کم از کم جواب دے بڑے حوصلے نال بندہ دے وے، اچھے انداز اچھے الفاظ نال جواب دیتا جائے۔ لیکن باپ ایسا بد قسمت انسان ہے، ابراہیم علیہ السلام دی دعوت نو سنیا تے غصے نہ لال پیلا ہو گیا تے کہن لگا اراغبن انتا ان آلہتی یا ابراہیم۔ اونا دا انداز کیے کڈا پیارا ہے تے اے دا انداز کڈا تلخ ہے۔ مواحد جیڑا توحید پرست جیڑا او دے دلائل مضبوط ہندے نے، انداز او دا ذرا نرم ہندہ ہے تے مشرک تے ہندہ ہی بچارہ گیا گزرے ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے دعوت دیتی ہے، ابا جی ابا جی ابا جی تے ابا جی جواب دین لگے نے اندہ اراغبون۔ ابراہیم گل سن لے میری دھیان نال، اراغبون انتا ان آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا۔ ابراہیم گل سیدھی سیدھی، میں مار مار کے پتھر تینوں ختم کر دیا گا، تینوں جرت کی میں پیدا ہوئی ہے میرے سامنے آ کے میرے معبودان دی بے ادبی کرے، میرے معبودان دی گستاخی کرے۔ اچھا ہے تے او کفر تے سی، ہے او شرک تے سی، لیکن مشرک اپنے دعوے دے اندر اینا پختہ نظر آ رہا کہ بیٹا چھڑنا گوارا کر لیا، لیکن اپنے معبودان باطلانو چھڑن دا انہیں قطعاً نہ ذہن بنایا تے نہ پروگرام بنایا۔ اور ساڑھے اندر تے باوجود اس تے آج اسی دعویٰ کرنے ہیں، اسی مواحد ہیں، اسی توحید پرست ہیں، اسی اللہ دی الوہیت دے دعوے دار ہیں، اسی دعویٰ کرنے ہیں آمینہ دے لال علیہ السلام دی نبوت و ختم نبوت دا ساڑھے اندر او پیدا چیز نہیں آج تک ہو سکے۔ اللہ دے
مسئلے اندر اللہ دے نبی دے مسئلے دے اندر اسی آنے ہو ٹھیک ہے جناب میں دین اسلام اپنی جگہ قرآن حدیث اپنی جگہ لیکن جی برادری تے نہ چھڑی جا سکتے ان یاریاں دوستیاں کیویں چھڑ دے یہ رشتہ داریاں کیویں خیر بات کہہ دے یہ پر واہ نبیو میں تو اڈیاں عصمتہ تو قربان جاواں کسے شادی پرواہی نہیں تے باپ نے تمکی لا دیتی ہے تے اندہ اراغبون انتا ان آلہتی یا ابراہیم لَإِلَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا میں مار مار کے پتھر تے ختم کر دیاں گا ابراہیم تو میرے معبوداں دے بارے انج دیاں گلاں کرنا بھیا میں تے قطن نو برداشت کرنے واسطے تیار نہیں تے گل سن لا گلاں دو ہی نے یا گھر چھڑ دے یا میرے معبوداں دی بے ادبی کرنی چھڑ دے تے نبی نے حق چھڑنا گوارا کیتا بولو گوارا کیتا اللہ کرے ساڑھے اے اخوت والا محبت والا جذبہ پیدا ہو جائے اللہ دے نبی فرمان دے نے سلام علیک ایک ایڑی تڑی لائی جے گھر چھڑ دے یا گھر چھڑ دے یا میرے معبوداں دی بے ادبی کرنا چھڑ دے ایک گھر چھڑنا بھی کوئی وڈی گل ہے پر اے ادو جذبہ پیدا ہوندا ہے جدو دل وچ ایمان کامل ہوئے یقین محکم ہوئے ابا جی میں تو انو حق دی دعوت دے چھڑی ہے میں رب دے دربار چ سرخرو ہو گیا ماں تے ابا جی گل سن لو سلام علیہ اے بھی نہیں آکھیا ابا جی میں نو گھر چھڑن واسطے کہہ رہے ہو اور تسی گھر چھڑن دی گل کرو اسا تسا بتیرا کھا ہنڈا لیا تے ہن تسی اپنا بلا کرو اے نہیں آکھیا فرماندے نے سلام علیک ابا جی گل سنو میں گھر چھڑ رہا جا رہا ہوں یعنی عمل تو دسیا اے وے گھر چھڑنا منظور حق چھڑنا منظور حق چھڑنا منظور نہیں سلام علیک ساستغفر لک ربی ابا جی آخر تسی میرے باپ آخر میں تواڈے گھر وچ پرورشاں پائیاں نے ابا جی تساں مینوں سانبے آئے ابا جی تساں مینوں پالے آئے ابا جی پاویں مینوں کروں کڈ دے نہیں لگے ہو فرماندے نے ساستغفر لک ربی ابا جی میں تواڈے واسطے اللہ کولوں بخشش دی دعا کردا ہی رواں گا ساستغفر لک ربی انہ کان بی حفیظ باپ والو چٹا ننگا جنہوں اسی آنے آنا کورا جواب مل گیا کہ سوال ہی پیدا یہ بھی نہیں آکھیا اچھا ابراہیم تو گل کر لئیے نا گل میرے تک پہنچ گئی ہے اچھا میں تحقیق کرنا ماں میں وینا سوچنا ماں کہ گل تیری صحیح ہے کہ میری صحیح ہے مذہب تے مسلک تیرا سچا ہے کہ میرا سچا ہے میں نو تھوڑا جا موقع دے میں ذرا سوچ بچار کر لاں میں تھوڑا جا مشورہ کر لاں میں تھوڑا جا تحقیق کر لواں جدو بندہ ایک گل ذہن چ رکھو جدوں تحقیق والے پاسے ٹر پے رب ہدایت دے رستے آپ پہ ہی کھول دیں دے جدوں بندہ تحقیق والے پاسے ٹر پے تے جے انداز ہے ہی ہوئے انہیں آکھیا پاویں گل سچی ہے تے پاویں جھوٹی ہے میں تیری سندا ہی نہیں مننی تے بعد دی گل ہے میں سندا ہی نہیں
اے دا مطلب ہے اس بے نصیب دے دل تے رب نے مورا لگا دیتیاں نے، اینو سنن دی توفیق نہیں، مننا تے بڑی دور دی گل ہے۔ تے اے بدبخت باوے آندہ اے آکھے ہی نہیں بھی چلو سوچاں ویکھاں گے، چٹا ننگا جواب دے دیتا تے نبی ابراہیم نے گھر چھڑ دیتا، حق دا دامن نہیں چھڑیا، اللہ دا پیغام نہیں چھڑیا۔ ہون ادھروں تے مایوسی ہو گئی ہے، فرمایا ہون قوم تک اللہ دا پیغام میں جا کے سناواں، ہو سکتا کسے دی دل دی دنیا اللہ ذوالجلال بدل دے وے۔ اور تسی اندازہ فرماؤ جننے دکھ حضرت ابراہیم نے برداشت فرمائے نے، جنیاں آزمائشاں تے تکلیفاں تے مصیبتاں جناب خلیل اللہ علیہ السلام نے برداشت کی تھیا نے، دیگر انبیاء بھی بڑے دکھ اٹھائے نے، لیکن انہاں دا انداز ہی کچھ نرالا، ساری زندگی امتحان ہی امتحان، آزمائشاں ہی آزمائشاں، مصیبتاں ہی مصیبتاں۔ میں ایک سیرت دی کتاب چ پڑھے ہے، ساری زندگی دیاں واضح دا نتیجہ صرف ایک بندہ مسلمان ہوئے، کنے؟ صرف ایک بندہ مسلمان۔ اے دا مطلب اے نہیں کہ انہوں نے نعوذ باللہ اپنی دعوت وچ کوئی کمی رہن دیتی ہے، اپنی دعوت دے اندر کوئی نرمی رکھی ہے، نا نا نا، انہوں نے 100% تو بڑھ کے حق ادا کر کے دکھایا۔ مننا نہ مننا قسمت دی بات ہے، نصیبت مقدر دی بات ہے۔ دعا کرو اللہ جدو حق سامنے آ جاتے حق نو سمجھن دی توفیق عطا فرما دے۔ اسی ایسے چکر جی پہ رہنے ہیں، او جی گل دے مولوی اوران دی ٹھیک ہے، پر کی کریے ہن ساری برادری انہاں دے خلاف ہے، اسی کی میں من لئیے، برادری چ ایک بندہ کلئی ہوئے تے ساری برادری انہوں بڑے گسے نال ویندے نے، تو نواں بھابی جمپے ہیں ساڑھے کر، تو نواں پیغام تے نمی دعوت لگ، اوہ ہے کام بڑا اوکھا، پر جے اللہ حق دی سمجھ دے دے تے اے دے نالو وڈی خوش نصیبی کوئی نہیں۔ دعا کریا کر اللہ حق نو سمجھن دی توفیق عطا فرما دے وے۔ ہن جدو باپ والوں محسوس کیتا بھی باپ نے گل نہیں مننی، ہن قوم دا رخ کر لیا تے سمجھان دا انداز بڑا پیارا ہے، حکمت بھریا انداز ہے۔ او جڑی گل نا سیدھی سیدھی ڈانگ مارنی، او دے تو ذرا ہٹ کے بڑے پیار تے بڑی محبت تے بڑی حکمت نال بڑی دنائی نال اللہ دے نبی قوم نو سمجھا رہے نے۔ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو، رب العالمین دے قرآن نے اللہ دے پیارے خلیل علیہ السلام دا تذکرہ بڑے پیارے انداز دے نال فرمایا۔ اللہ ذوالجلال فرمان دے نے وَقَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ اساں ابراہیم نو زمین و آسمان دیاں ساریاں مخلوقات دکھائیاں نے۔ بعض سیرت نگاراں نے مفسرین نے لکھے ہے کہ حضرت ابراہیم علیہ السلام دے سامنے اللہ نے سارے پردے ہٹا کے آسمانہ دے زمینہ دے جو کچھ زمین تے ہو رہے ہیں اللہ نے خلیل اللہ دے سامنے کر دیتا۔ خلیل اللہ ویکھن ڈے نے ویکھیا ایک بندہ زنا کردہ پیا، اندر یا اللہ تیرا کھا کے تیرا دیتا ہنڈا کے پہن کے تے تیری زمین تے رہ کے تیریاں نافرمانیاں کری جاندہ ہے، اینو تباہ کر دے، فلانا بھی تیری نافرمانی کر دے، اینو بھی تباہ کر دے۔ اللہ نے پردے کر کے نا تے فرمایا سونیا گل سن، ایک واراں ویکھیا ہی تے ایڈا غصے چ آ گیا، ایک دفعہ ویکھ کے ایڈا غصے چ آ گیا، میرا بھی تے حوصلہ ہے وے، جیوں جمے ہے میریاں نافرمانیاں
جدوں دا جوانیاں چڑھیا کردہ پیا تے میں بھی تے ہے ہوں جیڑا اینو وینا بھی ہاں تے اینو کھانو بھی دے رہے ہوں۔ ایک بنی اسرائیلی روایت دے حوالے نال آندے نے جناب ابراہیم علیہ السلام مہمان نواز بڑے سن۔ ساڑھے تے ہن خیر نال پرونا آ جائے تے گھر چ مصیبت پہ جاندی بھی کیڑے ویلا آئے تے اے ساڑھے گلوں لتھے ساڑھی جان چ اول تے دروازے تو ہی خیر نہ آساں کہہ دینا منڈے نو آخنا جا انہوں جا کے کہہ ابے اور آندے نے میں گھر نہیں بالا نو سکھایا ہوئے تے پھر نا دروازے ہی خیر نال آؤٹ کر دینا تے جے آئی جائے تے پانی پوچھنا ساڑھے واسطے مصیبت بن جاندی ایڈا مہنگائی دا دور اینو چڑھیا کسے دے گھر ملن واسطے جانا۔ مہمان نواز ابراہیم علیہ السلام بڑے سن تے آندے نے جب تک کوئی مہمان آندا نہیں سی نا کھانا نہیں سن کھاندے۔ کوئی نہ کوئی باہروں مہمان ویکھ لیا کوئی جاندہ راہ جاندہ انہوں لے آیا بٹھایا نال بہا کے کھانا کھلایا آپ بھی کھادا۔ ایک دن نا ابراہیم علیہ السلام مہمان کوئی نہ آیا ایک دن لنگ گیا دوجا دن لنگ گیا تے ایک اجڑ جا تے پتہ نہیں کتھوں کسے دور دراز دے پنڈوں کوئی بیچارہ ان پڑھ جیا جاہل جیا بالکل ہی گیا گزریا وہ بندہ آیا ابراہیم علیہ السلام نے دسترخوان لگایا انہوں بٹھایا تے کھانا کھان لگے نا تے انہیں کھانا کھان لگے اللہ دا ذکر نہیں کیتا بسم اللہ نہیں پڑھی تے آندے نے ابراہیم علیہ السلام فرمان لگے جا اپنا کام کر جا کے تینوں اینی بھی عقل نہیں بڑھا ہو گیا ہے اینا بھی تینوں پتا نہیں کہ اللہ دا نام لئی دا تے جس رب نے اینا کو جاتا فرمایا او دا نام ہی نہیں ہو لیا۔ اللہ ذوالجلال فرماندے نے ابراہیم پیارے کنی کو عمر ہونی ہے دی وہ 70-80 سال تے پیاریا جدوں تو اے جوانی چڑھیا بالغ ہویا ادوں تو لے کے آج تک انہیں میرا نام نہیں لیا تے میں پھر بھی انہوں کھانوں دے رہا ہوں۔ تو ایک دن ہی ویکھ کے تے غصے چ آ گیا اے نبی دی غیرت ایمانی ہے نا نبی دی اپنی اللہ نال محبت عقیدت دا ایک انداز ہے۔ میرے بھائی میرے برادر پیارے خلیل علیہ السلام جدوں ویکھیا نا ہن اپنی قوم دی طرف رخ کر لیا اللہ ذوالجلال فرمان دے ہن انداز کی ہے قوم نو سمجھان دا فلما جن علیہ اللیل رآ کوکبن قال ھذا ربی فلما افلا قال لا احب الافلین۔ ایک قوم ستاریاں دی پرستش کرن والے ستاریاں دی پوجا کرن والے سانو تے عجیب لگدا ہے نا ستاریاں دی پوجا وہ اس زمین تے ایسے ایسے بدبخت بد نصیب نے کوئی چاند دی پوجا کردا کوئی ستاریاں دی پوجا کردا تسی دور نہ جاؤ انڈیا چلے جاؤ سپاں دی پوجا نہیں کردے باندراں دی پوجا کردے نے کتیاں دی پوجا ہو رہی ہے خنزیران دی پوجا ہو رہی ہے کاموں کی والو اردہ گرد تو آن والے ہو پروانیوں قرآن دیو اور رب دا شکریہ ادا کرو ساری زندگی سر سجدے اندر رکھ کے گزار دیو حق ادا نہیں ہو سکتا اللہ تیرا کروڑوں بار شکر ہے تو سانو باندران دا سپاں دا خنزیران دا اللہ اونا دا پجاری نہیں بنایا تو سانو اپنی توحید عالم بردار بنا دیتا
مالک دا شکریہ ادا کریا کرو. اے بد نصیب کوئی اگ دی پوجا کرن والا, کوئی ستاریاں دی, کوئی چن دی پوجا کرن والا. تے جناب ابراہیم علیہ السلام نے اسی ہی انداز نال تاکہ انہاں نو گل چھیتی نہ سمجھ آ جائے, جناب خلیل علیہ السلام فرماندے نے اے ستارہ بڑا چمکدا ہے, بڑا دمکدا ہے پیا, تے اے ہاذا ربی, اے میرا رب ہے, او میری قوم اے بڑا چمکدا ہے, بڑا روشن ہے, اے میرا رب ہے. تے جدوں ستارہ ڈوب گیا فرمان لگے جیڑا آپ ڈوب جائے او رب ہو سکدا. بولو رب ہو سکدا, یہ سمجھان دا انداز ہے نا, او رب نہیں جے ہو سکدا. اچھا ہن قرآن دا اگلا پیغام, فَلَمَّا رَأَى الْقَمَرَ بَازِغًا, ستارہ ڈوب گیا, فَلَمَّا رَأَى الْقَمَرَ بَازِغًا قَالَ هَذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لا أكونن من القوم الضالين. ادھروں چاند چڑھ پیا, فرمان لگے او ستارہ سی, روشنی او دی کٹ سی, چھوٹا معلوم ہوندا سی تے ڈوب بھی گیا تے او تے میرا رب نہیں. اب ویکھو چان چمک بڑی ہے, دھمک بڑی ہے, لہذا اے جے میرا رب. تے جدو چانوی ڈوب گیا نا, چانوی ڈوب گیا, تے پھر اللہ دے پیارے خلیل علیہ السلام فرماندے نے اگر مینوں میرا رب ہدایت دے راہ تے نہ رکھے تے مینوں خطرہ کہ انہاں بدبختاں دیاں گلاں چ نہ کتے آ جاواں. حالاں سوال ہی پیدا نہیں ہوندا. اچھا میری قوم, ستارہ بھی ڈوب گیا, چانوی ڈوب گیا. ہن اگلی گل, فَلَمَّا رَأَى الشَّمْسَ بَازِغَةً قَالَ هَذَا رَبِّي هَذَا أَكْبَرُ فَلَمَّا أَفَلَتْ قَالَ يَا قَوْمِ إِنِّي بَرِيءٌ مِّمَّا تُشْرِكُونَ. اے میری قوم دے لوگوں, آج چاند سی تے ڈوب گیا, او ستارہ سی تے ڈوب گیا, تے آ ہن چڑھ پیا سورج. اے اونا نالوں بھی بہتا وڈا, اونا نالوں روشنیاں بھی اے دیاں زیادہ نے, اونا نالوں چمکاں بھی اے دیاں زیادہ نے. ہاذا ربی ہاذا اکبر فلما افلت, تے جدو اے بھی ڈوب گیا فرماندے نے یا قوم انی بریء مما تشرکون. آجڑے تساں اپنے معبود بنائے نے, میں تے نہ ساریاں تو بیزاراں. تے میرا عقیدہ کی ہے, میری سوچ کی ہے, انی وجہت وجہی للذی. دعا کرو اللہ اے عقیدہ سانو بھی نصیب فرما دے, آمین تے کہہ دے ہو. انی وجہت وجہی للذی فاطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین. میری قوم, میں تے اپنے رب ذوالجلال دی طرف متوجہ ہاں, مینوں تواڈیاں انہاں معبوداں دا پار کوئی نہیں. اچھا باپ بھی گیا, برادری بھی گئی, رشتہ دار بھی گیا, سبحان اللہ. تے قرآن دا ایک اور مقام ذرا سماعت فرما لو. اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں. فرماندے نے اذ قال لأبیہ وقومہ ما تعبدون قالوا نعبد اصناما فنظل لها عاکفین. ہن سوال و جواب شروع ہو گیا, مناظرہ شروع ہو گیا.
مناظرہ سنن والے بندے اگر تعصب دی اینک اتار کے تعصب دیاں پٹیاں کنا تو اتار کے اگر دونوں فریقاں دی گل سنن تے پھر بھی اللہ ہدایت دی کوئی نہ کوئی صورت پیدا فرما دیندے تے جے اے ہوئے اے چونکہ میری جماعت دا میرے مسلک دا میرے مذہب دا تے اے پاہمیں غلط بھی ہے جھوٹا بھی ہے او جی ہن یہ تے پھر کوئی انسانیت نہ ہوئی کہ یہ دا ساتھ بندہ چھڑ دے اور سونیا قیامت دے دن اونا تیرا ساتھ چھڑ جانا عزت اے دے ویچے آج او دا ساتھ چھڑ کے تے رب دے قرآن نو سینے نہ لگا لا جناب ابراہیم علیہ السلام دی ذات گرامی ان قوم نہ آمنا سامنا سوال و جواب ہونڈے نے جناب ابراہیم علیہ السلام فرماندے نے حل یسمعونکم اذ تدعون نبی دے الفاظ جڑے نا بڑے جچے تلے تے ایڈے مضبوط دلائل قوم پریشان ہو گئی بڑا سادہ جے آتے سیدھا جا سوال کی حال یسمعونکم اذ تدعون مینوں اے دسو کہ جدوں تسی انہاں نو بلاندے ہو پکاردے ہو منتاں مندے ہو جدوں انہاں کولوں اولاد منگدے ہو بیٹیاں منگدے ہو بیٹے منگدے ہو نفع منگدے ہو انہاں کولوں آ کے منتاں رکھ دے ہو اے دسو حال یسمعونکم اذ تدعون جدوں تسی انہاں نو پکاردے ہو کیا تو آڈی ایک گال سن دینے کیوں جی موٹی جی گال لینا ویسے بھی بندہ جیدے سامنے جا کے کوئی ترلا منت کردہ ہے کوئی گال سناندہ ہے اپنی انہوں اینا تے پتا ہونا چاہیے دا کہ میں جیدے نہ گال کرن دیا او میری گال او میری سنن دیا ہے سنے گا تے میرا جواب دے وے گا سنے گا تے میری مشکل آسان کرے گا سنے گا تے میری مصیبت حل کرے گا ابراہیم علیہ السلام فرماندے نے حل یسمعونکم اذ تدعون جدوں تسی انہاں نو پکار دے ہو کیا تواڈیاں پکاراں سن دے نے واہ خلیل میں تواڈی عظمت تو صدقے جاواں او ینفعونکم او یضرون جدوں تسی انہاں کولوں نفع دا سوال کر دے ہو کیا تواڈے نفع نقصان دے مالک ہے نے ہن سوال بڑے سادہ سادہ کیا ہے تو اڈی گال سن دے نے جیدے سامنے گال کرو سنن والا تے ہونا چاہیے دا منو یاد آیا مناظر اسلام حافظ محمد عبداللہ شیخو پوری اللہ اس مرد مجاہد دی قبر تے رحمت دی برخہ نازل فرما حضرت علامہ شہید رحمت اللہ علیہ ایک دفعہ کافی سارے علماء دا وفد لے کے عراق تشریف لے گئے جس وفد دے اندر شیخ الحدیث مولانا محمد عبداللہ رحمت اللہ علیہ خطیب پاکستان مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ حضرت علامہ یزدانی شہید رحمت اللہ علیہ حافظ محمد عبداللہ شیخو پوری سارے میری جماعت دا سرمایہ میری جماعت دا اساسہ میرے مسلک دا گلدستہ اللہ وہ سارے ساڑھے تو جدا ہو چکے نے اللہ انہاں سارے دیاں قبران تے رحمت دیاں بارشاہ نازل فرما عراق دے دورے تے تشریف لے گئے حافظ صاحب رحمت اللہ علیہ فرماندے نے اسی حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اللہ جتھے ہو تیرا ولی لیٹے آؤنا تے رحمت دیاں بارشاہ نازل فرمانا اے ہو جائے ولی اونا دے پیران دیاں جتیاں ساڑھے سر دا تاج نے اے ہو جائے اللہ دے ولی
انہاں دے پیراں دی خاک ساڈیاں اکھاں دا سرما ہے جنہاں نو صحیح معنی وچ اللہ دا ولی آندے نے حضرت شیخ رحمت اللہ علیہ پیر جیلانی انہاں دی قبر تے حافظ صاحب آندے نے اسی گئے تے ایک نہ پنجابی بندہ کتے گیا ہوئے گا تے آپ دی قبر تے کھلو کے کہن دے ہے حضرت ہن تے میں دوروں چل کے توڑ تواڈے کول آ گیا ہوں ہن تے میری مشکل آسان فرما دیو حافظ صاحب رحمت اللہ علیہ فرمان لگے بزرگو انہاں نو تے پنجابی آوندی نہیں شیخ صاحب نو پنجابی آوندی نہیں انہاں نو تے پنجابی نہیں آوندی وہ کہنے لگا جی اے کیڑی زبان سمجھ دینے فرمان لگے فارسی سمجھ دینے عربی سمجھ دینے کہنے لگا او مینو نہیں ہوندی جیڑی میں بولنا او انہاں نو نہیں ہوندی جیڑی اے جانتے نے او مینو نہیں ہوندی اور لوگوں عقیدہ بنا لو سوچ بنا لو کہ ہر زبان ہر بولی جاندا ہے تے زبانہ بنان والا میرا رب بھی جاندا ہے اور جیدے سامنے بندہ ترلا کردہ منت کردہ کم از کم وہ سنن والا تے ہونا چاہیے خلیل فرما دے نے حال یسمعونکم اے میری قوم اے دسو جدو تسی اینا دے سامنے ترلے کر دے ہو اے تو آڈی گال سن دینے کے نہیں اے تو آنو نفع نقصان پہنچان دینے کے ہون جواب کڈا پونڈا جواب ہے کڈا بودا جواب ہے عقل مند بندہ سمجھ دا دنا بندہ سمجھ دا کہ بڑا عجیب جا جواب کہنے لگے بل وجدنا اے ابراہیم گالو سن لا بل وجدنا آباءنا کذالک یفعلون ابراہیم سانو تے پتہ نہیں سن دینے کے نہیں سانو نہیں پتہ جواب دین دینے کے نہیں سانو نہیں پتا نفع دین دینے کے نہیں اسی نہیں جان دے نقصان پہنچان دینے کے نہیں فرمان دینے جناب ابراہیم پھر دسو تے صحیح کیوں انہاں دے سامنے آکے متھا ٹیک دے آندے نے بل وجدنا آباءنا کذالک یفعلون ابراہیم اساں تے اپنے پیو دادیاں نو انجی ویکھیا اے نہیں پتا یہ کاسے جوگے ہے نے کہ نہیں اساں اپنے باپ دادا نو انجی ویکھیا جویں او کر دے رہے اوویں اسی کرنے آؤں بیا فرماندے نے افرأیتم ما کنتم تعبدون انتم و آباؤکم الاقدمون فإنہم عدو لی الا رب العالمین جناب ابراہیم علیہ السلام اندازہ فرما لو کوئی ایک پریشانی تے نہیں نہ دعوت دا سلسلہ جدوں شروع فرمایا باپ مخالف ہو گیا برادری مخالف ہو گئی ہے وقت دے حکمران تک خبراں پہنچ گئی آنے سارے دے سارے رشتہ دار بھی جناب خلیل علیہ السلام دے مخالف ہو گئے پر نبی ہر امتحان چوں 100% نمبر لے کے پاس ہو رہے ہیں 100% نمبر لگے میرے خلیل علیہ السلام اپنی دعوت دے مشن چو کامیاب ہو رہے ہیں تے بڑی پیاری مولانا ترجمانی کر دینے فرمان دینے واوا عظم خلیل سبحان اللہ پرواہی کسے دی نہیں باپ گیا تو ٹھیک ہے اللہ دے سپرد برادری مخالف ہو گئی کوئی حرج نہیں رشتہ دار دشمن ہو گئے کوئی حرج نہیں واوا عظم خلیل سبحان اللہ ہر ازمائش وچوں کامیاب نکلے واوا عظم خلیل سبحان
سبحان اللہ ہر ازمائش وچوں کامیاب نکلے لین والے نے جدوں امتحان لیا لین والے نے جدوں امتحان لیا پورے وچ حساب کتاب نکلے میں قربان خلیل اللہ تواڈیاں اداواں تو لین والے نے جدوں حساب لیا پورے وچ حساب کتاب نکلے زیر زبر دا فرق نہیں پین دیتا زیر زبر دا فرق نہیں پین دیتا ہر سوال دا دے کے جواب نکلے بڑی سخت تو سخت ازمائش آئی بڑی سخت تو سخت ازمائش آئی پاس ہو کے میری جناب نکلے حوصلے تے ہمت تے عزم والے سیدنا خلیل الرحمن دعوت دا کام جاری ہے دعوت دا کام اللہ دی توفیق دینا چل دے پیا ہن سارے رستے بند ہو گئے نے باپ والا برادری والا قوم والا تے ایک رستہ رہ گیا وقت دے حکمران والا خلیل اللہ جی مالک فرمایا ہن اوتھے بھی حق ادا کرنا ہے تے خلیل ڈرے بولو ڈرے پریشانی کوئی نہیں گھبرانا کہتا جدہ یقین تے ایمان ہوئے نفع دین والا بھی اللہ تے نقصان پہنچان والا بھی اللہ جدہ ایمان ایسا ہوئے اور دنیا دی کوئی طاقت انہوں پریشان نہیں کر سکتی ہونے ادھر بھی گلاں پہنچی آنے وقت دے حکمران تک بھی خلیل اللہ دے چرچے پہنچ گیا نے انہاں آکھیا ایک منڈا نہیں ساڑھے کو سنبھالیا جان دیا نام اودا ابراہیم ہے بعض آندے نے ایک بنی اسرائیلی روایت حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے نقل فرمایا ایک دفعہ نا قید پہ گیا تے لوگ غلہ لین واسطے دانے لین واسطے نمرود کول جا رہے ہیں اور جا کے اتھے دسنا ظاہر بات ہے ضروری ہے کہ جناب تسی ساڑھے مشکل گشاؤ تسی ساڑھے حاجت رواؤ تسی ساڑھیاں نعوذ باللہ بگڑیاں بنان والے ہو خلیل اللہ علیہ السلام بھی چلے گئے حق بندہ ہے قوم دے خزانے قوم دا پیسہ جاندہ ہے او دیتے ہر فرد دا حق ہے ہر امیر ہر غریب دا او دیتے برابر دا حق ہے اے نہیں کہ صرف امیران دا حق ہے او بنان عللے تللیاں دی اندر قوم دا پیسہ اور قوم دا خزانہ خرچ کرن تے غریب عوام روٹی تو ترس جاتے پکھی مر جائے نہیں حق بندہ خلیل اللہ علیہ السلام تشریف لاغا نمرود نے آمنا سامنا ہویا تے نمرود کہنے لگا کدھر آئے ہو جناب فرمان لگے گلہ لینا آیا اپنا حق لینا آیا دانے لینا آیا قید پہ ہے کہنے لگا مینوں رب مننا فرمان لگے رب اوہو یہ جنہیں تینوں بھی پیدا کیتا ہے تے مینوں بھی پیدا فرمان تے نمرود آندہ ہے رب انہوں ماننا ہے تے رب کو لوئی جا کے دانے لے رب تو جا کے دانے لے تو دانے لینا آگے ہیں تے اے نہیں آکھے ہو چلو جی سرکار چھڑو اسی تے توڑے بڑے آندے چھوٹے آندے اسی تے سارے آندے خاص او چھڑو جی دین اسلام مذہب اپنیاں جگہ تے چھڑو باقی گلہ تسی دانے شانے دیو جویں آکھو گے کر لانگے خلیل تیری عظمت تے تیرے عظم تے تیرے حوصلے تو قربان جاؤں ترلا ہی نہیں کیتا بوریاں بھڑیاں تے واپس ٹور پہ حافظ ابن کثیر نے لکھے ہے رحمت اللہ علیہ کہ راہ چوں
سوچیا بھی گھر خالی جاواں تے پریشان ہون گے، تے راہ چوں نا مٹی دا توڑا بھر لیا بھی چلو جاندیا حوصلہ تے ہوئے گا، بعد دس دس دیاں گے۔ واپس گھر گیا تے جا کے رکھیا، آپ آرام کرن لگ پہ۔ بیگم صاحبہ ماں جی اٹھیاں، حضرت ماں جی سارا سلام اللہ علیہ ماں جی اٹھیاں تے سوچیا دانے شانے لے کے آئے نے خلیل اللہ، تے چلو میں انہاں دے اٹھ دیا نو کو کھانا شانا بنانی ہے۔ ماں جی نے توڑا کھولیا تے وچوں دانے نگلے۔ ماں جی نے توڑا کھولیا اور دسو ہاں ریت نو دانے بنان والا کون ہے؟ او دے نال تعلق تے اپنا جوڑیے، او دے نال اپنا رابطہ تے اپنا واسطہ تے قائم کریے، تو او دے نال اپنا ایمان پکا کر لے۔ اللہ دی قسم ہے او سوا دیاں پڑیاں نو تیرے واسطے سونے دیاں ڈلیاں بنا دے گا۔ تعلق تے او دے نال قائم کر۔ جناب خلیل اللہ علیہ السلام ان حاکم وقت دے آمنے سامنے گلاں ہون لگ پیا نے۔ اللہ فرماندے نے اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت۔ او ابراہیم رب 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 جو کرنا ہے تے اے دس خاں تیرا رب ہے کون؟ تے نمرود دے سامنے گلاں ہون ڈیاں دے۔ ابراہیم علیہ السلام ڈرے نہیں، چکے نہیں، فرماندے نے ابراہیم فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ فَبُهِتَ الَّذِي كَفَرَ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ۔ اے نمرود نہ گفتگو ہو رہی ہے، وہ آندہ ابراہیم رب رب جو کرنا پیا، اے دس تیرا رب کون ہے؟ فرماندے نے میرا رب ہوئے جیڑا مردیاں نو زندہ کر دے تے زندیاں نو مار دے۔ ہس کے آندہ یہ بھی کو کام میں کرنا لا، وہ ایڈا خاص کیڑا کام ہے جیڑا تیرا رب کردہ تے ہور کسے کو نہیں ہوندہ۔ میں اپنے آپ نو رب کہلا رہے ہیں معاذ اللہ، تے میرے کول بھی یہ اختیار ہے جنہوں چاہواں مار دیاں، جنہوں چاہواں بچا لواں۔ دو قیدی بلائے، ایک جیڑا بے گناہ سی قتل ہو گیا، گناہ گار نو آزاد کر دیتا۔ کہنے لگا ویک ساڑیاں گلاں، جنہوں چاہیے زندہ رکھیے، جنہوں چاہیے مار دئیے، یہ تے ساڑی اپنی مرد۔ نبی ابراہیم دانا بڑے سیانے، اچھا اس پاسے ہی نہیں آئے، اس کھیڑے ہی نہیں پہ بھئی اس بیوقوف نو میں ہن کتھے دلائل دیندہ رواں گا تے لوگ جڑے نے او سنن گے تے او پتہ نہیں اونا چو کی اخذ کرنگے، سمجھ کسے نو آئے کہ نہ آئے۔ نبی ابراہیم علیہ السلام نا اس پاس سے نہیں آئے بھئی اچھا تو مار لینا ہے کہ کمیں مارنا ہے تے کمیں زندہ کرنا ہے، اس پاس سے دلائل نہیں دیتے۔ اگلا ایک اور سوال کر دیتا ہے، بلکہ جنہوں آندے نا بغدر سوڑ دیتا ہے، ایسا سٹیا کوئی ماں دا لال اٹھا ہی نہیں سکیا۔ خلیل علیہ السلام فرماندے نے اچھا گال سن، ان اللہ یاتی بالشمس من المشرق فات بہا من المغرب۔ تو اپنے آپنو رب آنا، میرا رب صدیاں بیت گئیاں نے، مشرق والوں سورج چڑھ دے تے تیرے چو کوئی طاقت ہے وے تے ایک دن مغرب والوں چاڑ کے وخا۔ جب بغدر سٹیا بولتی بند ہو گئی، زبانہ گونگ ہو گئیاں، اللہ اللہ تے قرآن کی آندہ فَبُهِتَ الَّذِي كَفَرَ فَبُهِتَ الَّذِي كَفَرَ۔ زبان بند ہو گئی، جواب نہیں دے سکیا تے چاہیدہ تے ایسی کہ ظالم ہونی اللہ دی توحید دا علم بردار بن جاندہ، لیکن بے نصیبی دی انتہائے، باپ بھی دشمن مخالفتاں کردہ رہا، بیٹے دی گل بیٹے دے دلال
دلائل دے سامنے جواب نہیں دے سکیا، لیکن حق منن دی توفیق نہیں ہوئے۔ قوم بھی بے نصیب ہے، اللہ دے خلیل دے دلائل دا جواب نہیں دے سکے، لیکن اس دے باوجود حق سمجھن دی توفیق نہیں ملے۔ وقت دا حکمران تے اللہ دے خلیل دے دلائل دا جواب نہیں دے سکیا، لیکن توحید دا پیغام قبول کرن دی توفیق نہیں ملے۔ ہونے سارے رل گئے، باپ بھی ہے، برادری بھی ہے، وقت دا حکمران بھی ہے، تے سارے اکٹھے ہو گئے اے پروگرام بنا دینے۔ حرکوہو وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ ابراہیم نو ساڑ دیو، ابراہیم نو جلا دیو۔ وانصروا آلہتکم، اپنے الہواں دی مدد کرو، کاموں کی والیو، ایک گل ذہن دے اندر بٹھا لو، عقیدہ بنا لو، سوچ بنا لو۔ جیڑا مشکل وچ آپ پہ جائے وہ مشکل کشا ہو سکدا، موٹی جی گل ہے، موٹی جی۔ جیڑا آپ مصیبتاں وچ پہ جائے وہ کسے دا مشکل کشا نہیں ہو سکدا، وہ الہ نہیں ہو سکدا، وہ معبود نہیں ہو سکدا۔ اور حضرت یزدانی رحمت اللہ علیہ فرمایا کردے سر، جو حاجت مند خود ہووے اور نئی حاجت روا ہوندا، جو حاجت مند خود ہووے اور نئی حاجت روا ہوندا، اور جنوں خود مشکل آمن اور نئی مشکل کشا ہوندا، جو عابد لوگ کو خود ہووے، جو عابد لوگ کو خود ہووے اور نئی معبود ہو سکدا۔ اور شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا، شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا۔ خلیل اللہ علیہ السلام نے پہلے دن جڑی دعوت دا آغاز فرمایا، اس دن تو لے کے آخری پیغام وقت دے حکمران تک جیڑا پہنچایا، او دے اندر کوئی لچک نہیں، کوئی لگی لپٹی نہیں۔ آج اسی تے وینے ہیں کہ لو جناب ہاتھ نرم رکھنا چاہیے، قادیانیاں نو لوڑ پہ تے اوتھے نرم کر لو، اچھا جناب سکھاں نو لوڑ پہ اوتھے نرم کر لو، ہندوؤں نو لوڑ پہ اوتھے نرم کر لو، لیکن خلیل اللہ نے اپنے عمل تو ثابت کر کے دکھایا۔ باپ ناراض ہوندا تے ہو جا، برادری تے قوم ناراض ہوندی تے ہو جا، وقت دا حکمران ناراض ہوندا تے ہو جا، موت دا جام پینا گوارا، دامن حق چھڑنا گوارا نہیں۔ اس دعوت نو، اس پیغام نو اللہ دے خلیل علیہ السلام نے اللہ دے آرڈر، اللہ دے حکم نہ لوگاں تک پہنچایا۔ مننا نہ مننا اپنی اپنی قسمت مقدر دی بات ہے۔ اللہ سانو سارے آنو حق سمجھن دی، حق جانن دی اور حق دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ کتاب و سنت نو سمجھ کے اللہ دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔